رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماندا ہے ہر بندے تے اللہ جنت اندر راضی ہون دا اعلان کرے گا۔ او نمازیاں میں اللہ تواڈے تے جنت اندر راضی ہاں۔ اے بیت اللہ دا حج کرن والے ہاں میں اللہ جنت اندر تواڈے تے راضی ہوواں گا۔ اور رات دیاں تہجداں پڑھن والے ہو میں اللہ تواڈے تے جنت اندر راضی ہوواں گا۔ اے رمضان دے روزیاں دے اہتمام کرن والے ہو میں اللہ جنت اندر راضی ہوواں گا۔ اور قرآن دیاں تلاوتاں کرن والے ہو میں اللہ تواڈے تے جنت اندر راضی ہوواں گا۔ جڑے ویلے ابو بکر عمر عثمان علی دیواری آئی، خبیب خباب دیواری آئی، طلحہ زبیر دیواری آئی، عشرہ مبشرہ دیواری آئی، صحابہ کرام دیواری آئی، نبی دے یاراں دیواری آئی۔ اللہ نے کہا آخرت دی کون انتظار کرے، چل دے زمین تے رہو تے نال میرا اعلان ہے میں تواڈے تے دنیا میں راضی ہو گیا۔ صحابی کنوں کہنے نے جنہ تے اللہ دنیا میں بولو یار اعزاز ہے یا نہیں؟ ادھر بیکھیا جی جیدہ انتخاب انہوں کی کہندے نے جیدہ امتحان اللہ لوے یہ لفظ صحابی انج بولو گے تو پھر خیر کام بن گیا سارے آدھا۔ جیدہ انتخاب اللہ کرے تے جیدہ امتحان اللہ لوے تے جیدے دل تے ایمان بھی اللہ آپ لے چھوڑے تے جنہ دے دل وچ آن دے بعد ایمان دے حسن اضافہ ہوئے۔ نہیں سمجھ آئی آ گئی نا؟ تے نمبر 5 جنہ تے اللہ دنیا وچ بولو بھائی سیدنا عثمان غنی نے جڑے ویلے اشرفیاں جمع کرائیاں سن امام کائنات نے اپنا پلو تے دامن الٹا پلٹا کیتا ہوئے تے نال فرما رہے نے ماں ذرہ عثمانو ما عمل بعد اليوم قط عثمان آج دے بعد جیڑا مرضی کم کردہ رہے اللہ کریم تائیں عثمان تے راضی ہو گیا ہے۔ ادھر بیکھیا جے 6ویں گل کرن لگا صحابی کنوں کہندنے ہون میں تو انہوں گل دسن لگا تسی نماز پڑھو میں نماز پڑھا تساں جلسہ کرائے میں جلسے بچ آئے کسی نو کوئی پتہ نہیں کہ اللہ نے سانو معاف بھی کیتا ہے یا نہیں۔ نماز دے بدلے وچ حج دے بدلے وچ روزے دے بدلے وچ نیکی دے بدلے وچ کسے بندے نو نہیں پتا ہر کوئی امید رکھ کے لگا ہوئے ہے کہ اللہ ضرور معاف کرے گا لیکن وہ دے کول ثبوت نہیں کہ اللہ نے معاف کیتا ہے یا نہیں۔ جڑے ویلے میرے نبی دے یاراں دیواری آئی ہیں اللہ کریم نے دنیا دی زندگی اندر معاف فرما دیتا ہے۔ علی جی سونے ہو مقداد کتے جی ہے بلال کتے ہیں جی وہ بھی ہے اپنے کٹھے مقداد نو تے بلال نو ملاؤ تے چلو شاباش سواریاں پدو تے چلو کتے روضہ خاک دے مقام تے چلے جاؤ اتھے ایک عورت لبے گی او دے کول چٹھی ہے اس چٹھی اندر ساڑی ایک خبر ہے چٹھی لے آؤ۔ حضرت علی سواری تے بے گئے روضہ خاک تے ملاقات ہوئی ہاں خاتون چٹھی تیرے کول ہے انہیں کیا میرے کول نہیں سارے سامان دی تلاشی لئی گئی چٹھی نہیں ملی۔ حضرت علی نے تلوار کڑ لئی فرمان لگے ایتے ہو ہی نہیں سکتا ایتے یہ مسئلہ کے حدیث ہے ایتے ہو ہی نہیں سکتا دنیا الٹی پلٹی ہو سکتی ہے پر آمنہ دلال جھوٹ نہیں بول سکتا۔ میرے تلاش کرن اندر غلطی ہو سکتی ہے میری نظر چٹھی نہ آوے میری قصور ہو سکتی ہے پر
یکذب محمد اذا حدثا اللہ دے نبی جدوں بول دے نے سچ بول دے نے یا چٹھی واپس کر دے یا پھر علی دی تلوار تیری گردن کٹ دے وے گی انہوں نے اپنے والاں دی گت بنائی ہوئی سی کٹھا کیتا ہویا سی دے والاں نو بنیا ہویا سی والاں نو کھول کے چٹھی کٹ کے سامنے رکھ دیں دی ہے تے کہن لگی میں توڑے ایمان تے حیران ہوں اتنا عجیب جہاں توڑا ایمان ہے تسی کہن دے ہو کہ اللہ دے نبی غلط بیانی نہیں کر سکتے اے لو چٹھی حضرت علی چٹھی لے کے آئے صحابہ کرام بیٹھے ہوئے نے امام کائنات نے فرمایا ویکھو چٹھی کنہ نے لکھی ہے اور توڑے بچوں کیڑا ہے جنہ نے چٹھی ہے جو ساڑی خبر آؤٹ کی تھی ہے ایک بندہ کھڑا ہو جاندہ ہے جنہ دا نام حضرت حاتب نبی بلتا ہے کہندہ اللہ دے نبی میرے تو غلطی ہوئی ہے میں چٹھی لکھی ہے میرے نبی پاک نے فرمایا کیوں لکھی ہے کہندہ اللہ دے نبی میری بیوی میرے بچے مکے اندر مکے دے کافران دے قبضے چسن تے میں نو خبر ملی ہے میرے بچیاں تے کافر ظلم کر رہے ہیں پھر میرا ارادہ بنے ہے کوئی نال چنگائی کر دے وہاں ہو سکتا ہے میری چنگائی دے بدلے میرے بچیاں نال ظلم اندر کمی ہو جائے گی حضرت عمر کہنے نے اللہ دے نبی اے دیاں گلاں کی سننیاں نے اے ساڑا راز آؤٹ کر رہا سی حکم کرو میں تلوار چکا تے حضرت حاتب دی گردن اڑا دیا اسلم میرے جہال جانا لے آؤ اہل حدیث دا صحابی دے بارے بیان سن کے جاؤ صحابی کنو کہنے نے آمنہ دے لال در یتیم نے فرمایا عمر تلوار اپنی نیام میں جپا کیا تینوں نہیں پتا کہ حاتب بدری صحابی ہے نہیں سمجھ آ رہی تھا حاتب تینوں نہیں پتا تلوار تھلے کر عمر تلوار تھلے کر بدری صحابیاں دے بارے کیے جی اللہ دے نبی بدری صحابی ہے سمجھتے آگئی تھا کیے کوئی خاص گل ہے میرے اللہ نے فرمایا تو قرآن نہیں پڑھیا میرے اللہ نے اعلان کر دیتا سی قد غفرت لکم جڑے جڑے بدر شریک ہوئے میں انہاں سارے انہوں معاف کر دیتا ہے اچھی ذرا صحابی کنوں کیا جاندہ ہے جیدہ انتخاب اللہ آپ کرے صحابی کنوں کیا جاندہ ہے جیدہ امتحان اللہ آپ لوے صحابی کنوں کیا جاندہ ہے جیدہ دے دلنا دے ایمان اللہ آپ لکھ چھوڑے صحابی کنوں کیا جاندہ ہے جنہ دے دلنا ویچ ایمان دے آن دے بعد ایمان دے حسن اضافہ ہوئے نمبر 5 صحابی کنوں کیا جاندہ ہے جنہ دے اللہ دنیا ویچ راضی ہو جائے نمبر 6 صحابی کنوں کیا جاندہ ہے جڑے صحابی نو زندگی اندر اللہ معاف فرما دے وے تیرے تو پوچھنا جنہوں اللہ معاف کر دے وے تینوں کنے اختیار دیتا ہے جنہ تیرا براضی ہو گیا ہوئے تینوں کنے اختیار دیتا ہے جنہ دا انتخاب رب نے آپ کیتا ہوئے انہ دا انکار ہے رب دے انتخاب دا انکار ہے جیڑا انہوں پکے بکواساں کرے وہ اللہ دی تقسیم دے راضی نہیں 6 گلاں ہو گئیاں نے 7ویں گل تے غور کر اللہ فرماندا ہے صحابی کنوں کیا جاندہ ہے جیڑے ویلے اللہ دی بات آ جاندی یا اللہ دے حبیب دی بات آ جاندی اللہ فرماندا ہے صحابی انہوں کہنے نے ساری دنیا دے گلاں تے شک کر دے سن لیکن جڑے ویلے اللہ دے رسول دی بات آ جاندی ذرہ برابر بھی شک نہیں کر دے سن انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا جڑا شک کرے وہ صحابی نہیں ہو سکتا سواری لئی میرے نبی پاک نے ادھر رک میں پیسے لے آواں اے لے پیسے انہیں کہا توڑی ساڑی گل ہی نہیں ہوئی آپ نے فرمایا ہوئی ہے انہیں کہا نہیں ہوئی آپ نے فرمایا ہوئی ہے انہیں کہا جی نہیں ہوئی اگر ہوئی ہے گواہ پیش کرو
آپ نے فرمایا اس ٹائم گواہ کوئی نہیں سی، کتھوں لے کے آواں؟ انہیں کیا گواہ نہیں سی تے گال نہیں ہوئی؟ آپ نے فرمایا ہوئیے تے بحث چل رہی سی، میرے نبی دا صحابی گزر رہا سی۔ صحابی کنوں کہندے نے وہ دس رہے ہیں تھانوں، پہلے کھلو گئے، معاملے نو پورے نو تہ تک پہنچے، پھر گئے، پھر وپاری دے کندے تے ہاتھ رکھ کے کہندے نے تینوں گواہ چاہیے دے؟ انہیں کہا ہاں جی گواہ مل جائے تو پھر گل پکی۔ انہیں کہا میں گواہی دینا میرے نبی نے تیرے نال گل کیتی ہے۔ انہیں کہا جی یہ لو سواری ہون ادھر ویکھیا جی، اگر تسا میرا یہ جملہ نہ سنیا نا سمجھ لو تسی آئے ہی نہیں۔ ایک ہاتھ اندر میرے نبی دی سہاواری دی مہار ہے تے ایک ہاتھ اندر حضرت خزیمہ دا ہاتھ۔ اللہ دے نبی خزیمہ دا ہاتھ اپنے ہاتھ اندر پا کے لہران دے جا رہے نے۔ اے ہونے جڑا میں جملہ بولن لگا پورے میرے جھال اندر آواز گونج جائے، میرے نبی ہاتھ لہران دے جا رہے نے تے فرمان دے جا رہے نے خزیمہ آج تائیں میں محمد دا سینہ ٹھار دیتا ہے، آج تائیں میں تکبیر عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، شان صحابہ، مقام صحابہ، ہر صحابی نبی، ہر صحابی نبی جنتی جنتی۔ اسے بندے دا ہاتھ تھلے نہیں ہونا چاہیے، ہاتھ اونچا کر کے اعلان کر ہر صحابی نبی جنتی ہر صحابی نبی صحابی نبی جنتی جنتی۔ قاری یاسین حیدر صاحب صحابہ نبی کریم علیہ السلام ہاتھ ہلا کے جا رہے ہیں تے آپ فرما دینے صحابی کنوں کیا جاندہ ہے؟ اے خزیمہ آج تائیں میں محمد دا سینہ ٹھار دیتا ہے۔ اگلی گل کوئی بندہ ادھر ادھر متوجہ نہ ہوئے۔ میرے نبی پاک فرما دینے خزیمہ پہلے آ کے میرے تو پوچھ لمیں کہ میں گل کیتی بھی یا نہیں۔ اگلا جواب صحابی کنوں کہنے نے؟ حضرت خزیمہ کہنے لگے سونے ہو میں نو پتہ سی اگر تواڈی گل دی تصدیق کر لواں تو میں نو خطرہ سی میرا ایمان ضائع ہو جاندہ۔ میں نو پتہ سی کہ تسا سچ کہہ رہے ہو، تواڈی زبان من کے اساں رب منیا ہویا ہے، تواڈی زبان من کے اساں اپنے ماں باپ نو منیا ہویا ہے، تواڈی زبان من کے اساں حلال حرام نو منیا ہویا ہے، تے تواڈیاں گواہیاں تے رب نے قرآن اندر دے چھڑیاں، ہر کسی دے گل دی تصدیق کیتی جا سکتی ہے، تواڈی گلاں دی تصدیق نہیں ہو سکتی۔ میرے نبی کریم روئی جا رہے ہیں تے آپ کہنے نے خزیمہ بڑا مزہ آ گیا ہے تے آپ گئے تے سارے لوگاں نو کٹھا کر لیا۔ آپ نے فرمایا جان دے ہوئی نو جی اللہ دے نبی اسی جان دے ہیں۔ اللہ دے نبی نے فرمایا کون ہے؟ اللہ دے نبی خزیمہ ہے۔ آپ نے فرمایا آج دے بعد جس مقدمے تا جس کیس دے دو گواہ ضرورت ہون تے اگر کلا خزیمہ لب جائے تے دوجے گواہ دے لبن دی لوڑ نہیں، کلے خزیمہ دی گواہی دو گواہاں دے برابر ہے۔ صحابی کنوں کیا جاندہ ہے؟ جیندہ انتخاب اللہ آپ کرے، یہ دو لفظ بولنے تسی اللہ۔ صحابی کنوں کیا جاندہ ہے؟ جنہ دا انتخاب۔ مزہ نہیں آیا، شرمانا نہیں، جتنا تسی دلوں بولو گے اتنا زیادہ رب راضی ہوئے گا۔ صحابی کنوں کیا جاندہ ہے؟ جنہ دا انتخاب۔ صحابی کنوں کیا جاندہ ہے؟ جنہ دا امتحان۔ صحابی کنوں کیا جاندہ ہے؟ جنہ دے دلہ تے ایمان۔ صحابی کنوں کیا جاندہ ہے؟ جنہ دے دلہ تے ایمان ایمان دے حسن چیزا فایا ہوئے۔ نمبر 5 صحابی انہوں کہنے نے جنہ تے رب راضی ہویا ہوئے۔ نمبر 6 صحابی کنوں کہنے نے جیڑا صحابی ہے اللہ جنہوں معاف کر دے وے۔ 7ویں گلے وے صحابی او اندہ ہے جیڑا اللہ تے اللہ دے نبی دی بات شک نہیں کردہ۔ 8ویں اور آخری گل ادھر ویکھیا جی
ادھر ویکھیا اللہ فرماندا ہے اوے اکاڑے والے ہو سارے علماء دا احترام میرے بھائی مولانا محمد حسن مدنی صاحب باقی سارے ماشاءاللہ اللہ سب نو جزائے خیر دے اللہ سارے نے حفاظت کرے 8ویں اور آخری گل ہو سکتا میں کسی نو کھڑا کران تے سونا جڑا صحیح سناوے انہوں انعام دیاں گا انشاءاللہ تے جڑا صحیح نہیں سناوے گا کوئی گل نہیں ہاں کوئی گل نہیں ادھر ویکھیا جی 8ویں گل اللہ فرماندا ہے صحابی ہوندا ہے یہ میں اشارہ کر رہا ہوں جیڑے ویلے اللہ دی گل آ جائے یا جیڑے ویلے اللہ دے نبی دی گل آ جائے صحابی انہوں کہندے نے جیڑا عمل کرن اندر ذرہ برابر بھی دیر نہیں کردا کی خیال ہے ہر کوئی کہے گا برادری رسم رواج نہیں ادھر ویکھیا جی آیات آ گئی پردہ کریا کرو بھائی پردہ کریا کرو یا ایوہ النبی قل ازواج میرے نبی دے صحابہ نے بچیاں نو جا کر کے دسیا ساری رات کپڑا کٹھا کردہ رہیاں تے کپڑا سیندیاں رہیاں سویرے کپڑا تے چادر اوڑ کے نماز پڑھ رہیاں سن اللہ نے کہا شراب حرام ہے تے صحابہ نے شراب بنائی ہوئی سی سارے مٹکے توڑ دیتے میرے نبی پاک نے اپنی زندگی اندر لشکر اسامہ دی ترتیب دیتی سی لیکن آپ نے روانہ نہیں سی کیتا حضرت صدیق اکبر خلیفہ بلا فاصلہ بنے حضرت صدیق اکبر دے کول لوگ آ گئے ابو بکر جی ہون لشکر نو روانہ کرن دا موقع نہیں وہ پہلیاں گلاں سن اللہ دے نبی اس ٹائم حیات سن ہون مہربانی کرو لشکر نہ روانہ کرو صدیق دا جواب سنیا جے کہندے نے سارا دنیا کائنات ایک پاسے ہو جائے تسی کہندے ہو مدینہ دی اٹھ نالے اٹھ وج جائے گی اگر مدینہ سارا ختم بھی ہو جائے اے منو برداشت ہے پر نبی دی ترتیب خراب کرنا برداشت ہے اچھا چلو لیڈرشپ تبدیل کر دے کمانڈو چینج کر دے حضرت اسامہ دی جگہ کوئی اور انہاں کہا نہیں انہاں کہا جی یہ بچہ ہے حالے تجربہ ہے فرمایا ایک گل دا میرے محبوب نو بھی پتا سی جنہوں میرا نبی لیڈر بنا گیا میں صدیق انہوں تبدیل بول دے نہیں کنیاں گلاں کیتیاں میں بول دے نہیں یار کنیاں گلاں مختصر تفصیل نال بھی نہ کنیاں پہلی گل ہے جنہاں دا انتخاب اللہ کرے ہو کون مزہ نہیں آیا تے جنہاں دا امتحان اللہ لوے ہو کون لفظ صحابی تا اکاڑے دے مین چوکاں تک جائے نا تے جنہاں دے دلہ تے ایمان اللہ آپ لوگ چھوڑے ہو کون نہیں مزہ آیا تے جنہاں دے دلہ چ ایمان دے جان دے بعد ایمان دے حسن چ اضافہ ہو کون ہاں تے جنہاں نو اللہ دنیا اچ معاف کر دے وے ہو کون تے جنہاں نو اللہ دنیا اچ راضی ہو جاوے ہو کون جڑے اللہ تے اللہ دے نبی دی بات شک نہیں کر دے ہو کون تے جڑے اللہ تے اللہ دے نبی دی بات مندے نے او کون خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھلیاں تے بھٹکیاں نو راہ لایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھلیاں تے بھٹکیاں نو راہ لایا صحابہ نے خدا دے دین نو دنیا خدا دے دین دے دائی سپاہی یار مدنی دے خدا دے دین دے دائی سپاہی یار مدنی دے
جندی قرآن وچ مدحت سنائی یار مدنی ہے بہر بر کو کفر وچ رب بہر بر کو کفر وچ رب نو منوایا صحابہ نے لکھاں بھلیاں تے بھٹکیاں نو راہ لایا صحابہ نے خدا دے دین نو دنیا خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھلیاں تے بھٹکیاں نو راہ لایا صحابہ نے خدا دے دین نو دنیا زباں مجبور ہے مجبور آکھن تو نہیں رک دی زباں مجبور ہے مجبور آکھن تو نہیں رک دی زمانے تے کتی کرتی صحابہ دی نہیں چھپ دی سلا رب تو سلا رب تو سلا رب تو رضا مندی دوا پایا صحابہ نے لکھاں بھلیاں تے بھٹکیاں نو راہ لایا صحابہ نے خدا دے دین نو دنیا صحابہ دا تعارف طاقت نہیں گئے فرما رہے سن عائشہ ابو بکر نو کہے نماز پڑھا دے وے نہیں مزہ آیا تو میرے نبی کریم علیہ السلام ادھر ویکھیا جے 8 ربیع الاول بروز جمعرات نماز عشاء دی حوالے دا میں ذمہ دار صدیق نے نماز شروع کی تھی حضرت علی عباس تے کندھیاں تے میرے نبی مسجد اندر گئے صحابہ نے ایستا ایستا آوازاں شروع کر دیتیاں تاکہ صدیق پیچھے آ جان جدوں صدیق نے محسوس کیتا کہ مسجد روشن ہو گئی میرے مصطفیٰ آ رہے ہیں صدیق پیچھے ہٹے میرے نبی نے بڑے تاریخی جملے بولے آپ نے انج نہیں فرمایا صدیق اتھے رک جا آپ نے انج نہیں فرمایا صدیق نماز جاری رکھ میرے نبی نے فرمایا صدیق اے مکان آقا اپنی جگہ سے روک جا مزہ ہی نہیں آیا اپنی جگہ سے روک جا یہ مطلب ہے کہ آج دے بعد یہ جگہ میری نہیں تین صدیق اکبر کی ہے یہ خلیفہ بلا فاصل ہے عشاء دی نماز پڑھائی منبر رسول تے براجمان ہوئے صدیق اکبر کول بیٹھے سن فرمایا لوگوں ہو سکتا ہے تواڈی ساڈی ملاقات نہ ہوئے اس ہستی نو جان دے ہو سارے کہنے لگے صدیق ہے فرمایا مسجد نبی دے سارے دروازے پامیں بند کر جیا دے جیڑے دروازے تو صدیق مسجد آندہ ہے وہ دروازہ کدی نہ بند کرے آج بھی چلے جاؤ مسجد نبی 11-12 تو بعد حکومت سعودیہ مسجد نبی دے دروازے بند کر دیں دیئے 2 دروازے کھلے رہندے نے ساری رات ایک دا نام باب السلام اور ایک دا نام باب ابی بکر صدیق اللہ دے نبی وجہ کیے میرے نبی نے فرمایا لوگو جدوں میں شروع اندر آیا سان جگہ جگہ جا کر کے توحید سناندہ سان لوگ کہندے سن قذبتا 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 اے ہستی ہر دروازہ کھٹکا کے کہندی سی صدقتا صدقتا ایتا وہ صدیق اکبر ہے لوگو جہندی مہرت احمد چڑھیا جہاں ساری خلقت تو پہلے کلمہ رسول دا پڑھیا ساری دنیا قذبتا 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 کہندی سی
اے ابو بکر سی جڑا کہندا سی صدقتا. وہ بڑی عورت آئی سی کہنے لگی مسئلہ پوچھنا ہے. فرمایا کل آویں. جی میں کل آواں تسی نہ ہوو. فرمایا پھر کیڑی گل ہے؟ فاتح ابا بکر اگر اس مسلح تے میں تینوں نظر نہیں آواں گا تو میرا یار صدیق موجود ہوئے گا. یہ ہے خلیفہ بلا. بولو بولو. تے اگلی گل سنا وا کہندے نے میں قسم کھا کے کہندا مستا نال تعامل نہیں کراں گا. رب نے سورۃ النور دی آیت نازل کی تھی ولا یاتل اولو الفضل منکم وسا. میرے نبی صدیق نو بلاؤ تے کہو تیرے ہاتھ دی دتی خیرات مینوں بڑی پیاری لگدی. نہ روک تے تو قسم چکی ہوئی نا توڑ دے قسم. میں رب تینوں کہہ رہا توڑ دے. کیا تو پسند نہیں کردا کہ میں اللہ تیرے تے راضی ہو جاواں؟ میرے صدیق قسم توڑ دے تعاون جاری کر. صدیق کہنے نے لوگو تسی گواہ بن جاؤ میں قسم توڑ دیتی. صدیق نے تعاون بھی شروع کر دیتا. جیڑے ویلے اللہ دی گل آ جاندی یا جیڑے ویلے پیغمبر دی گل آ جاندی اتھے صدیق صحابہ صحابی کوئی بھی ہوندا اللہ دی گل تے اللہ دے رسول دی گل وچ عمل کرنے چ دیر. بولو دیر. بولو دیر. وہی تو صدیق سی نا جنہیں ابو جہل نو کہا سی جے میرے نبی نے دعویٰ کیتا ہے معراج دا تے چل دفع ہو جا. ساری دنیا جھوٹی ہو سکتی ہے مصطفیٰ جھوٹ نہیں بول سکتے. اللہ نے کہا سی والذی جا بالصدق وصدق بہ اولئک ھم المتقون. آخری گل کر رہے ہیں بخاری اندر آندا ہے میرے نبی نے فرمایا پہلے دورے چ بندہ نے بیل حق لیا ہوا سی. بیل تھکیا بیل دی کانڈ تے چڑھ گیا. بیل نے اپنی گردن موڑی تے کہندا خدا دا خوف کر سانو رب نے ہلاں واسطے پیدا کیتا ہے سواری واسطے نہیں. صحابہ حیران ہوئے. میرے نبی نے فرمایا تسی حیران ہو کہ بیل بھی گل کردا ہے تے آؤ میں دساں میں محمد الرسول اللہ دا ایمان ہے کہ بیل نے گل کیتی سی تو میرے نال نال ابو بکر عمر دا بھی ایمان ہے کہ بیل نے گل. صحابہ کہنے نے اسی سجے کھبے ویکھیا ابو بکر بھی موجود نہیں سن تے عمر بھی موجود. اے اتنا پیارا ایمان کہ نبی انہاں دی عدم موجودگی وچ انہاں دے ایمان دی گواہی دے رہے ہیں.